چلو بھائی، چلو۔ ابو جان دو، چلو، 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 چلو۔ مزے آئے، مزے؟ کی ہویا؟ ہاں۔ مزے آئے، مزے؟ ہیں؟ اودھر نا، چل آ ہن اوتھے تھلے بہیے، تھلے بہہ کے نا، ہاں۔ تھلے بہہ کے کھیلیے ہن، ہیں؟ ہاں، چلو۔ چلو، آ جاؤ۔ ماشاءاللہ پارک پہنچے آں تے فیر اک ایسی جگہ ہے کہ جتھے ہر کوئی، مطلب ہر فیلڈ دا بندہ کوئی نہ کوئی پہنچ جاندا، مل جاندا۔ تے ایتھے پہنچے آں تے ایہہ اپنے بھائی ملے آ، نوید بھائی، ایہناں دا وی چینل ہے، ایہناں نے وی نواں نواں چینل بنایا ہے۔ کیا نام ہے بھائی آپ کے چینل کا؟ نوید 1172۔ نوید 1172۔ تے دیکھو جی، ہر بندہ اپنا اپنا شوق پورا کر رہیا ہے ماشاءاللہ۔ اپنا پھردے ٹردے اپنا شوق وی پورا کر رہے ہو، نال نال اپنی ولاگنگ وی کر رہے ہو۔ بہت مہربانی جناب، بہت شکریہ۔ میرے چینل کا نام ہے پنجابی ولاگ 133۔ ٹھیک ہو گیا؟ آپ بھی ولاگ ہی پوسٹ کرتے؟ جی جی۔ جی، ٹھیک ہو گیا، صحیح ہو گیا، گڈ ہو گیا۔ اینا مطلب گھم پھر رہے آں تے اوہدے نال نال تہانوں اک ہور مزے دی چیز دکھانا، بچے جیہنوں بہت انجوائے کر رہے آ۔ ایہہ دیکھو جی۔ ہاں، چاچا افتخار ٹھاکر۔ ادھر آ جاؤ۔ ایہہ وی بڑا فن ہے گائز، یعنی کہ اپنے آپ نوں اک سانچے دے وچ ڈھالنا اور اتنی محنت۔ دیکھو کہ بھئی اک انسان بالکل جنّا زیادہ اور اپنے آپ نوں اس سانچے دے وچ ڈھالنا اور جو ہے نا، وہ اس باکس میں نہیں، اس باکس میں ڈال کے آؤ۔ ٹھیک ہے، چلو چلو بیٹا، آپ ڈالو، ڈال دو، ڈال دو۔ تے اپنے آپ نوں اتنی محنت کرنا اور اتنا ایزی کم نہیں ہے۔ چلو، آ جاؤ۔ بس بچے انجوائے کر رہے، کوئی خوش ہو رہے، کوئی ڈر رہے۔ اسیں وی یار لے لئیے فیر، ہو گئے جناب، ٹھیک ہے نا؟ ایہہ رکھیا ہویا جی باکس، جیہڑا بندہ وی آندا فیر چلو اپنا اک شوق دا فن دا کر کے تے۔ سنا، کیا حال ہے؟ ایہہ آئے نیں ایہدے نال فن دا مظاہرہ کرن۔ ایہہ ہن کہہ رہے نیں کہ ایہدے نال جھٹ تھوڑی دیر شغل کرنے آں، ایہنوں ہسانے آں۔ سلام کر۔ پتہ لگے، عید تک کی نظر ہی نہیں لگی۔ چل گئی او۔ کوشش کیتی ہے۔ آپ کے لیے کھڑا ہے، آپ کے چہرے پہ مسکراہٹ لانے کے لیے۔ مزے کرو، ہم تو ہنس رہے ہیں، یہ تو ہنس بھی نہیں رہا۔ نہیں، آپ ہنستے ہو تو، آپ ہنستے ہو تو پارک کی رونق بڑھتی ہے۔ آپ ہنستے رہو۔ اچھا، آیا ہے بات۔ روٹی وی ہضم تھی گئی، ہن بھکھ لگی، روٹی کھاواں۔ اچھی گل ہے، ویسے اس طرح تھوڑا بہتا ہنسی مذاق یعنی کہ فن ہونا چاہیدا ہے۔ پارک دا مطلب ایہہ ہے کہ بھئی تھوڑا بہتا مذاق وغیرہ۔ قدش، بھائی کیویں لگا؟ بالو انکل کیویں لگا؟ صحیح ہے۔ ہیں؟ اور شام لیا توں؟ ہیں مقدس؟ مقدس، شام لینا؟ شام لینا انکل دے نال، اوہدے نال؟ ہیں؟ ایہہ وی بڑا پیارا جھولے جیہے نیں، کپ جیہے بنے ہوئے نیں، کپ ٹائپ۔ تے ایہہ گول گول گھمدے۔ ایہہ وی بڑا پیارا بہترین، لیکن ہن لگدا نہیں کہ میرے خیال ہے شاید چلے یا شاید چل جاوے۔ جیویں چاہ دے کپ بنے ہوندے آ۔ چل آ جا بلال۔ ایہدی سپیڈ تیز ہوندی اے کہ نارمل ای ہوندی اے؟ چلو، بہہ جا، بہہ جا۔ ایتھے بھئی، چلو بھئی۔ ہیں؟ او واہ بھئی۔ بس۔ ہیں مقدس، بس چلیے تے ہور لینے ای؟ چلو جی، ایہہ کڑی چھڈ جانا جی۔ السلام علیکم، ایک ٹکٹ دینا یہ ریل گاڑی کی۔ کتنے کی ایک ٹکٹ؟ یہ والی باہر والی؟ جی جی، یہ سامنے جو کھڑی ہوئی ہے، اندر والی۔ 50۔ آ جی، ایہدے چ اسیں بہنے آں جی۔ ایتھے بہہ جا، ایتھے بہہ جا، ایتھے۔ چلو۔ چلو جی۔ چل ادھر آ، ادھر بہہ، ادھر، ادھر آ، اتھے بہہ جا، ادھر، ادھر، ادھر آ، ادھر بہہ، اتھے بہہ نا، ادھر، اتھے بہہ میرے نال۔ اتھے بہہ جا، بہہ جا، بہہ جا۔ ادھر وی۔ کیمرے والے۔ جی، آہ ساڈی ٹرین چل رہی اے۔ ایہہ ٹرین دے نال نال وچ دیکھو اندر ایہناں نے جانور کھڑا کیتا۔ ادھر ویکھ، ایہہ کیہڑی کیمرے آ۔ ایہہ میرے خیال پانی شانی والا نظام اے، لیکن اجے پانی ایہدے وچ نہیں آیا، ختم ہویا شاید۔ ایہہ اک ہوندا سی اگے گیم شیم ہوندی اک، میرے خیال ڈراؤنی گیم ٹائپ جی۔ ایہہ میرے خیال ایہناں نے بند کیتا ہویا، چلدا نہیں ہے۔ اور کیونکہ اوہ سامنے دیکھو نا، تالا لگایا ایہناں نے۔ ایہہ سامنے ویکھو بوہے تے نا وائر لاک لایا اے۔ کوئی ہو سکدا اے شاید کوئی کیس بنیا ہووے، کوئی انسیڈنٹ، کوئی دل دے مریض دا کوئی حادثہ ہویا ہووے اس طرح دا، جیہدی وجہ توں فیر ایہنوں بند کر دتا، جاں ہو سکدا کوئی ہور وجہ وی ہووے۔ ایہدے وچ ہے ہلکا ہلکا تھوڑا تھوڑا پانی۔ پانی پایا ہونا، ہاں، جاں بلکہ باقی سکے ہن، ہو سکدا شاید صفائیاں کر کے، کیونکہ اوہ سامنے لایا ایہناں نے بور۔ چلو جی، پل توں خیال کر کے۔ پھرن ترن واسطے وی بہترین نظام اے، بہن واسطے وی جگہ ایہناں نے بنائی اے۔ ایتھے کوئی کھانا پینا چاہوے تے کھا پی وی سکدا آ کے بہہ کے۔ اوہ ادھر بلال، ادھر بڑا بہترین سیلفی نظام بنیا۔ لوگ سیلفیاں وغیرہ اپنیاں بناؤندے نیں اوتھے۔ اسیں وی چلنے آں، اسیں وی بناؤنے آں اپنی سیلفیاں۔ ایہہ نا، ایہناں نے قسم دا بنایا ہویا اے کہ پہاڑی لک جیویں ہوندی اے نا۔ ہاں، سٹیپ وغیرہ وی بنے ہوئے آ۔ سیڑھیاں وی نیں قسم دیاں، لیکن ہے پتھر لا کے نا، پتھر دیاں سیڑھیاں بنائیاں نیں پہاڑیاں۔ تے ایہہ ایدھر رستہ بنیا ہویا، ایدھروں اتے چڑھ کے تے تسی باہر دا وی منظر دیکھ سکدے او۔ ایتھے اتے چڑھو فل، تے ایہہ سامنے باہر روڈ آ گیا۔ ہاں، باہر دا لیا۔ ہاں۔ ایہہ ویکھو جی، بالکل ہی نال ہی قریب ترین روڈ ہے۔ اور ایہہ جی ساڈا مقدس پھول۔ مقدس، مزہ آ رہیا؟ ہاں جی۔ ہیں؟ چل آ جا، آ جا، آ جا، آ جا۔ ایتھے وی، ایس جگہ تے وی نا تھلے اتر کے، ایتھے وی لوک اتر کے سیلفیاں لیندے نیں کھلو کے، کیونکہ تھوڑا جیہا بنایا ایہناں نے بڑا بہترین جیہا منظر۔ اور ادھر آؤ، آؤ ملک صاحب، ملک صاحب، آؤ، آؤ، آؤ۔ چینل دا نام جی پنجابی ولاگ 133۔ السلام علیکم جناب محترم، کیا حال ہے؟ خیریت، طبیعت ٹھیک ہے؟ میں تے ڈٹھا نظر ہی نہیں آئے، کیا حال ہے؟ اچھا، اچھا، صحیح، ماشاءاللہ۔ الحمدللہ محترم۔ ایہہ جناب، اسی سارے دوست تقریباً اک جگہ تے، اسی اک ادارے دے وچ، ساڈی ڈیوٹی الگ الگ ہے، لیکن اج خوش قسمتی کہ اسی اک جگہ تے اکٹھے ہو گئے ہاں۔ ایہہ تنوں بھائی اک جگہ تے کم کردے، اکو ڈپارٹ، اکو کمپنی دے وچ۔ میرا کم جیہڑا اوہ علیحدہ، لیکن اسی ادارے اکو دے وچ اسی اندر کم کر رہے ہاں۔ فیکٹری اکو ہے۔ ہاں جی، بالکل۔ ہور جناب، طبیعت ٹھیک ہے؟ کیا خدمت کروں تہاڈی؟ یہ یوٹیوب چینل ہے؟ ہاں جی، یوٹیوب۔ ہور تساں سناؤ، طبیعت صحت؟ اللہ کا شکر ہے۔ چلو، ماشاءاللہ۔ اپنا نام دسو نا پہلے۔ میرا نام ہے حمزہ اشرف۔ حمزہ اشرف۔ آصف۔ آصف۔ جہانزیب۔ جہانزیب۔ ایہدا وڈا بھائی جیہڑا نا گائز، شاہ زیب، اوہ میرا بڑا پیارا دوست سی۔ اور اللہ تعالیٰ جنت نصیب کرے ایہناں دے والد صاحب نوں۔ پہلے اوہ اوتھے ڈیوٹی کردے ہوندے سی، اوہناں دے نال ساڈا بہت ہی یارانہ ہے۔ ساڈے توں وڈے سن، ساڈے مطلب چاچے دی جگہ تے، لیکن ساڈی ڈیوٹی اوہناں نال اک قسم دی سی کہ پتہ ہی نہیں سی چلدا کوئی وڈے چھوٹے دا، بالکل ہی دوستانہ ماحول بنیا ہویا سی۔ اللہ پاک اوہناں نوں جنت نصیب کرے۔ تے بہت اچھے انسان سن۔ ایہہ فیر اگوں اوہناں دے بیٹے ماشاءاللہ اوتھے کر رہے نیں ڈیوٹی۔ ایہناں دے جیہڑے وڈے بھائی نیں شاہ زیب، اوہ ایہناں دے ابو دی جگہ تے ڈیوٹی کردے سی۔ ایہہ فیر اچھا اندر ڈپارٹ چ لگ گئے، فیر ایہناں دا بھائی وی آہستہ آہستہ بعد چ اوہ وی اندر ڈپارٹ چلا گیا۔ پہلے ہور جگہ تے ڈیوٹی ہوندی سی۔ ہور جناب؟ چلو ٹھیک، مہربانی، ٹھیک ہو گیا جی۔ اوکے، اوکے جناب، اوکے، اللہ خوش رکھے۔ آمین۔ لو جی، بندہ فیر اندر نہ آوے، کتے نہ کتے نکلیا ہووے تے بندہ کتے نہ کتے کوئی اپنا مل ہی پیندا ہے، جان پہچان والا بندہ نا۔ چلو، میں ویسے ہوراں the views بنانا سی، لیکن چلو، میرے اپنے دوست ہی آ گئے نیں، ایہناں دا میں ویو بنا دینا کہ دیکھو لوک کتنا انجوائے کردے نیں اس جگہ تے۔ ایہہ جیہڑا بھائی صاحب، ایہہ ایداں دے بندے ہوندے آ نا، ایہہ ہوندے نیں جڑاں دے وچ بہن والے۔ میں کدی ٹکا، میں کدی دوانی نہیں بھن کے گھر توڑی کیتی۔ ایہہ آؤندیاں سار ہی میرے کول مہمان آیا تے آن کے ہی اج دوسرا تیسرا دن ہے تے آن کے ایہہ چاہ لگ پیا بناؤن۔ او بھائی، اللہ دا نام من، تیری تے کوئی گھر جائے گی، میری کیوں توں گھٹاؤن لگا یار؟ میں تے کدی کوئی، کی آہندے نیں، دوانی دا کم نہیں کیتا یار۔ او بھائی صاحب، بھائی صاحب، کی چاہ بناؤن لگے ہو یار؟ کوئی مہربانی کرو میرے حالات تے، میں تے کدی آن کے گھر کم نہیں کروایا۔ نہیں یار، تھوڑی بہت ہیلپ کرنی چاہیے۔ تھوڑی بہتی نہیں تے تیرا کی خیال ہے، جیہڑی میں باہر اینی کر کے آؤنا، کوئی ٹکے دی کوئی نہیں یار، میں وی تے باہروں کم باہر اوہ نہیں کر کے آؤندے۔ یار، اوہ وی کردے آ، گھر دا نہیں کردے؟ یار، اوہ تے کردے نیں، لیکن چلو منیا، لیکن ساڈا کم اونا ہوندا نہیں، جان کے آن کے سونا ہی ہوندا۔ ایہہ بھائی جان نیں جی، اصل چ نا ساڈا تھوڑا جیہا سلنڈر ہے تھوڑا جیہا کردا سی نا، ایتھوں تھلوں تہانوں دکھانا، تھوڑی جیہی تیز کرو اگ تے تھلے پاسوں نا ایہدے اگ لگ جاندی۔ ایہہ دیکھو ہلکا جیہا نا تھلے پاسوں، ایہہ اندر نظر آ رہیا ہووے گا۔ تے میں تاں اگے کدی غور نہیں سی کیتا، ہن آ جیویں دیکھو نا تھلے پاسوں ایہدے اگ لگ جاندی ہے تے اوہ مسز اک دو دفعہ گئی ڈر، اوہناں نے کہیا جی شاید ایتھے ایس جگہ تے تھلے اگ لگ جاندی ہے۔ مینوں اوہناں اک دو دفعہ دسیا تے میں تے ویکھیا نہیں۔ میں وی کہیا بھئی چلو اچھا ٹھیک ہے، شاید سلنڈر خراب ہو گیا نا۔ تے اج فیر بلال بھائی آئے سی تے ایہناں نے کہیا جی تسی مینوں دسو، میں ویکھنا۔ جدوں تسی چلایا تے فیر آہ جیہڑی جالی تے چل رہی ہے نا اگ اتلے پاسوں، ایہدے تھلے پاسوں نا، یعنی کہ تھلے پاسوں ایتھوں میرے خیال جالی گئی، شاید پرانی ہو گئی تے اوہ نا زنگ دی وجہ توں تھلے پاسوں وی تھوڑی جیہی پریشر دے نال اگ تھلے پاسوں نکلن لگ پیندی، تے ایہدا ایڈا خطرہ نہیں ہے۔ تے اوہ فیر اس وجہ توں ایہناں بھائی ہوراں نے کہیا بھئی چلو چاہ میں بنا دینا اج، فیر میری طرفوں چلو دعوت ہو گئی سمجھو۔ جی اچھا جی گائز، امید ہے کہ تہانوں ساڈا ایہہ پارک والا ولاگ اچھا لگا ہووے گا۔ اور گھر پہنچے ہاں تے فیر چینج وی کیتا تے میں کہیا کہ ہن ولاگ دا کریے اینڈ۔ امید ہے کہ تہانوں ساڈی ویڈیو اچھی لگی۔ ویڈیو اچھی لگی ہووے تے لائک کر دیا کرو، کمنٹس کر دیا کرو، دوستاں نال شیئر کر دیا کرو۔ ملدے نیں کسے اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو، فیر اللہ حافظ۔